الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا وقال الله تبارك وتعالى في مقام آخر قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللهم صل على محمد وعلى آل محمد
وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور میری قابل صد احترام ماؤں معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تواڈا خطبہ جمعۃ المبارک اندر مل بیٹھنا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. دور دراز تو جناب دوستان دا بھائیاں دا احباب دا تشریف لیانا میرا قرآن و سنت دے مطابق سبق پڑھانا اور رل مل کے تعلیم و تعلم دا جو پروگرام ہے انو اللہ سونا قبول و منظور فرما کے ساری دنیا اور آخرت بہتر بنا دے وے. پیارے بھائیو توجہ فرمانا جس طریقے نال بس ابتدائی ہوئی پچھلا جمعہ تے ساڈا بارش دی نظر ہو گیا گل ایتھے چل رہی سی اللہ اکبر اللہ یعنی تحفظ حرمین شریفین دا پارٹ نمبر فور چوتھا خطبہ جو بیان ہون لگیا ہے اللہ اکبر اللہ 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 کریم نے اس سونے گھر دے بارے دے اندر پیارے ابراہیم علیہ الصلوۃ والسلام دیا دعاواں نو قبول فرمایا. اللہ نے فرمایا جی وإذ ابتلى إبراهيم ربه بكلمات جدو ازمایا سی ابراہیم نو چند کلمات نال چند گلاں نال چند گلاں نال چند گلاں وچ ازمایا کیوں جی گل سمجھ آئی نہ ہونا ہاں جی فَأَتَمَّهُ او ساریاں دیاں ساریاں ہی ابراہیم نے پوریاں فرمائیاں اللہ ساریاں ازمائشاں دے اندر جل جل گلاں چزمایا ساریاں گلاں دے اندر اپنے پیارے ابراہیم نو مکمل پورے دا پورا پایا. ہن سمجھا جے گل جی فاتمہ انہاں ساری گلاں نو پوریاں فرمائے اللہ نے ازما لیا ازمائش تو بعد رب نے اعلان فرمایا قال إني جاعلك للناس إماما فرمایا سونے لوگاں دا تینوں امام بنا چھڑیا ہے. سبحان اللہ امامت ایویں نہیں ملدیاں کیوں جی امامت ایویں نہیں ملدی امامت ملدی کچھ نہ کچھ کرنے دے نال ازمائشاں تو بعد ایڈی اچی سرداری ملی ہے قیامت تک کوئی نماز نہیں جدے تے حضرت ابراہیم جدے اندر سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام واسطے دعاواں نہیں اللہ اکبر اللہ اللہ اس واسطے اللہ فرماندے نے بندیا پورا اتر تے صحیح ساڈی ازمائش تے پورا اترنا تیرا کم جہانا دا امام بنانا ساڈا کم. ادھر ویکھنا اللہ فرماتا ہے قالا اے اس قالا تو مراد اللہ نے فرمایا سونیا انی جائلک للناس اماما
بنایا ہے تو انو لوگاں واسطے امام سبحان اللہ لوگاں واسطے امام بنا چھڑیا ہے ہن اللہ نے فرمایا حضرت ابراہیم کتنا حریص پایا کتنا لالچی پایا اپنی امت دے بارے اپنی اولاد دے بارے اندر ہر باپ نو ہی اے لالچی تے حریص ہونا چاہیدا اپنی اولاد دے بارے دے اندر کہ اولاد نیکی تے چلدی رہے نیکی دا امام سی نا اللہ نے تقوی دا امام بنایا نیک لوگاں دا امام بنایا اللہ اکبر اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام فوری میں بولے کہندے نے اللہ دی رحمت جوش اندر منگ لواں جو منگنا ہے فوراً کہندے قال ومن ذریتی اللہ میری اولاد نو بھی واہ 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 جدو اللہ سونے آکھیا ابراہیم تینو چند کلمات نال ازمایا ازمائش لئی تہاڈی تانوں ابتلا اندر ازمائش اندر تانوں ڈالیا تسی پورے اوناں ازمائشاں نوں تسی پورا فرمایا تے پورا فرمان تے بدلے دے اندر سونیا تانوں جہاناں دا لوگاں دا امام بنا چھڈیا جی انی گل ہوندی نظر آئی بس ادھر اللہ دا آرڈر آیا ہے ادھر حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فوراً لالچ چا گئے حریص چا گئے کہندے نے قال ومن ذریتی اللہ میری اولاد نو بھی کی مطلب اولاد بھی امام اللہ نے اس سے ویلے فرمایا قال لا ينال عهد الظالمين میرا وعدہ ظالم لوگاں نوں نہیں پہنچدا یعنی انہاں نال میرا وعدہ نہیں تیری اولاد وچ جڑے ظالم ہون گے جڑے مشرک ہون گے جڑے بدتی ہون گے جڑے دین تو دور رہنے والے ہون گے انہاں نال کوئی وعدہ نہیں ہے اللہ اکبر اللہ سنیا پورے تساں اترے ہو امامت تہاڈی ہے اگر وہ پورے اترن گے تو امامت انہاں نوں بھی دے دیاں گا جی جی ہاں نہیں تے ظالماں نال میرا کوئی وعدہ نہیں سونیا یہ گل نہیں اصولوں دے خلاف ہے مطلب ہے کہ میں عرض کرنا چاہنا نال ہی اللہ نے فرمایا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا فرمایا جدو اسی بنایا بیت نو بیت مراد اے بیت اللہ اے سبحان اللہ اللہ نے حرم نو بنایا کیڑی چیز کیویں بنائے مثابت للناس و امنا تمام لوگاں دے لوٹنے دی جگہ بار بار آنگے بار بار آنگے ترس دے تڑپ دے پھر دے پھر دے بار آ بار بار آنگے جدو جانگے تے تڑپن لگ جانگے سبحان اللہ ایدیاں جدائیاں دے اندر اللہ فرمایا لوگاں واسطے بار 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 لوٹنے دی جگہ بنایا نال فرمایا وہاں امنا اور امن والی جگہ بنایا ایتھے کسے شرارتی دی شرارت کم آئے گی فوراً اللہ نے ایسے اپنے بندیاں نوں تعینات کیتا ہے کوئی ایتھے دس وی لوگ پنجاہ سو کتھے ہو جان حکومتاں تو سنبھالے نہیں جاندے کیوں جی اللہ اکبر اتھے لکھاں دے مجمع سبحان اللہ لکھاں لوگ کٹھے نے کوئی دم نہیں ماردا اچا سا ہی نہیں لیندا زیادہ زیادہ اچا سا لیندے نے تے رافضی لیندے نے ہیں جی جڑے رافضی نے جڑے یہودیاں دی یہ عبداللہ بن سبا دی اولاد ہے او اتھے جناب شرارتاں کرن واسطے جاندے نے او کوئی عبادت کرن نہیں جاندے او طواف کرن نہیں جاندے شرارتاں کرن جاندے نے اور پھر جناب چمکیاں وی ایتھوں تاکہ اسی اے جناب بیت اللہ دے اتے قبضہ کرانگے مسجد نبوی تے قبضہ کرانگے اور جناب اللہ اکبر اللہ معاف فرماوے صحابہ اکرام نال ایڈا ویر رکھ دے نے کہ سہ جامع اسلامیہ دے یعنی مدینہ یونیورسٹی دے طالب علم نے ویکھیا ہے کہ او حضرت عثمان ذن نوران دی قبر مبارک تے ہاں جی جنت البقیع اندر انہاں ظالماں نوں جتیاں مار دیاں ویکھیا
تے پھر انہاں نو پکڑ کے قبرستان دا پھر لحاظ نہیں کیتا، پھر کولے مسجد نبوی دا لحاظ نہیں کیتا، انہاں نے بھی لمیاں ہی پا لیا اتھے مار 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 کے ڈیکا گڑا چھڑیاں بان بان کرا چھڑی قبراں دے، انج لگدا سی جویں سارے مردے ہی اجلاب بان بان کرن لگ گئے نے، اتنا انہاں نو ماریا اتنا ماریا، لہذا شرارتاں تو بعد نہیں آندے مار کھاندے نے جناب، اے دے باوجود ایڈی بگڑی ہوئی نسل ہے نا، اے کافراں مرتداں اور جناب عیسائیاں یہودیاں اور ہندوؤں نالوں کمیونسٹ دہریاں دار اور سارے جہان تے کافر کٹھے کر لو تے تامی اے رافضی جڑے نے سارے جہان تے کافراں تے مرتداں دی بگڑی ہوئی نسل نے، اندازہ لاؤ کسے کیوں بھی ہندو نے کدی گال کڈی ہے حضرت عمر فاروق نو یا ابوبکر صدیق نو، بلکہ ہندو تے کہندا ہے اپنی اسمبلی دے اندر انہیں کیا اگر تسی پوری دنیا تے حکمرانی کرنا چاہندے ہو تے اپنی زندگی نو واسطے آئیڈیل اور نمونہ بڑھاؤ صدیق اور فاروق دی زندگی نو، کہندے نے وہ بادشاہ سن زمانے دے لیکن فقیراں ورگی زندگی گزاری، لو ہندو تے آکھن تے اے ہندوؤں نالو گندے، کیوں جی کوئی دنیا دا مذہب ان ہستیاں دے بارے دے اندر زبان نہیں کھولدا، کیونکہ ہستیاں ایسیاں نے بے مثال اللہ نے انہاں نوں بڑھایا، کیوں جی لیکن رافضی اللہ دی پناہ انہاں دا تے انشاءاللہ ہن جویں کسے نے کیا سی نا جے کتے نوں موت آ جائے تے مسیتے وڑ جائے، کیوں جی اللہ بس ایویں ہی انہوں سمجھو موت آئی ہو یہ انہیں للکارے ہیں، اللہ دے کردے بارے دے اندر اتھے فساد پھیلانا چاہا ہے اور اتھے جناب صحابہ اکرام دے بارے دے اندر جو اندر بغض رکھتا ہے دنیا دا پلید یہ بغض اتھے نکالنا چاہتا ہے، لیکن اللہ دے فضل نال رب نے وعدہ فرمایا ہے گل رہ نہ جاوے تحفظ حرمین شریفین دے بارے اندر، اللہ نے فرمایا ہے جدو تک لوگو اتھوں دے حکمرانوں تسی بیت اللہ اور مسجد نبی مکہ تے مدینہ حرمین شریفین دی عزت کر دے رہو گے اتنی دیر تک تو انو کوئی بھی ادھے متولی پڑے تو ہلا نہیں سکتا، پیچھے ہٹا نہیں سکتا، شرک اتے ہول نہیں دین دے آلے سعود، ہاں جی سعودی حکومت آلے حکمران شرک ہول نہیں دین دے، نمازاں اجڑ نہیں دین دے، ساڑیاں وڈیاں وڈیاں مسیطہ دے اجڑیاں پیاں، کیوں جی اللہ اکبر اللہ، میں دسیا میرپور شہر دے اندر اللہ اکبر، میں تے حاجی ذوالفقار ساڈے دوست انہاں دا بیٹا سی میرا بڑا بیٹا نال سی، ایڈی وڈی مسجد کہندے نے آؤ صبح دی نماز پڑھا کے، رات میرا جلسہ سی رات اتھے ٹھہرے سی، جناب صبح نماز پڑھن واسطے گئے ایک خادم جڑا مؤذن ہوندا ہے تے ایک امام، بس دو ہی بندے ایڈی وڈی مسجد کے تسی ویکھو حیران ہو جاؤ، ہاں جی کروڑاں روپیہ اودے تے لگیا نمازی ایک بھی نہیں، بنان والا کروڑا روپے پان لان والا بھی اتھے نال کاری ہونا ہے، آخر قریب ہوئے گا تم نے پیسے لائے نا، وہ بھی مسیطے نہیں آندے، ہاں جی اندازہ لاؤ وہ اسی لوگ انہاں دے پاسنگ بھی نہیں، حقیقت بات ہے اللہ نے فرمایا ایک تے تسی شرک نہیں کردے تے شرک ہون دین دے بھی وس لگ دے ہاں نہیں، دوسری بات یہ ہے کہ نماز دا نظام قائم ہے، جیڑا بھی ایک واری لیا کے میرے سامنے کھڑے کر دین دیو میرے سامنے انہوں جھکن تے مجبور کر دیں دے اور دلوں جھکے گا میں قبول کر لگا اتو تاکہ کئی بندے ویک ویک کے بھی نمازی بن جان گے، کیوں جی ایک تے سلاد دا نظام قائم ہے، تیسری بات ہے تسی حرمین شریفین دی اتنی عزت کر دے آل سعود کہ حرمین شریفین دی خاطر خزانے دے منہ کھول چھڈے نے، دنیا ویکھ دی ہے نا ہن اوناں تو ود کوئی بندہ دنیا تے پیدا ہووے تے کعبے دا متولی بنے، غلطیاں میرے چ غلطیاں تواڈے چ انہاں چ بھی، کیوں جی انسان ہے نا غلطیاں ہوندیاں نے ساڈے چ انہاں نالوں کئی گنا زیادہ نے، اللہ اکبر اللہ انہاں چ بھی ہون گیاں، لیکن اللہ کہندا ہے اس کام چ انوکھے نے آ رہے نے نا مدینہ منورہ چ ہاں جی مکہ مکرمہ دی طرف، او ڈرائیور باوجود اکثر لوگ سفر کردے نے اوتھے وچ ریڈیو دی اذان ہون لگ جاندی، اذان شروع ہوئی اوتھے ہی گڈی روک لئی، پاکستانی کہندا جناب 10 منٹ بعد ایک جی جگہ آ رہی ہے قیام آ رہا ہے قیام تام دی جگہ ہے اتھے ہر قسم دی سہولت اتھے جا کے جماعت کرا لوانگے، انہیں کہن لگیا جے تسی لکھ کے دے سکدے ہو اتھے پہنچن تک تہاڈی زندگی ہے تے پھر اتھے جا کے پڑھ لانگے تے جے نہیں لکھ کے دے سکدے وقت ہو گیا اور نماز اتھے ہی ہوئے گی، انج گڈی کھڑی کیتی آپ ہی امام پڑ گیا، اللہ اکبر اللہ اکبر، چل پڑھ لے ہاتھ پیچھے ویکھیا جلے سلام پھریا سبا ہی سواں
گڈیاں دیا لینا ہی لینا لوگاں دیا سب ہیں تو مسلے نار رکھ دینے جگہ اتھے نماز شروع اللہ اکبر اللہ انہاں لوگاں دا مقابلہ کر دینے او جڑے کہندے نے نہ نیتی نہ کدی قضا کیتی او لوگ مقابلہ کر دینے جڑے کہندے نے علی ہم تیرے ہیں جہنم کے لیے نمازی بتیرے ہیں استغفر اللہ او لوگ مقابلہ کر دینے ہو جے سجدے کر رالے لوگاں نال اللہ اکبر اللہ اللہ پوری عرب دی زمین سجدہ کا بنا چھڑی ان لوگاں نے اللہ اکبر جتھے ٹائم ہویا رب نو سجدہ جتھے ٹائم ہویا سجدہ اللہ زمین گواہی دے گی اللہ جے ہو جے بھی سن اے سجدے کر دے سن جلے تیرا آواز آ جاندا سی اولے حکم تے پابندی فرض پڑھ دے سن اللہ سونیا جھک جاندے سن زمین تے اپنے پشانیاں نو رکھ لیندے سن سونیا سونیا پوشاکاں سونے سونے کپڑے نہ مٹی تو ڈردے سن نہ سرا تے متھیاں نو مٹی لگ جاوے پشانی نو پھر بھی نہیں ڈردے سن اللہ مٹی تے سر رکھ دیندے سن اللہ سونیا ہاں جی انہاں نو جیو جیو سن فرشتے بھی گواہی دین گے زمین بھی گواہی دے گی اللہ نے بخشش دا کوبانا بنا ہی دینا انشاءاللہ انشاءاللہ اس واسطے انہاں نال مقابلہ نہیں اللہ دی مہربانی دے نال اور پوری دنیا دے مسلمان امت مسلمہ یک جہاں تحفظ حرمین شریفین دی خاطر اللہ دے فضل نال ہر بندہ اپنی جان مال اولاد تن من دھن قربان کرنے واسطے تیار ہے کیوں بھائی اللہ اکبر انشاءاللہ آؤ تحفظ حرمین شریف ہے نسی کیوں نہ کریے جی جی میں عرض کر رہا سا ادھر ویکھو ذرا قد نرى تقلب وجهك في السماء اللہ فرما دے سونیا ویکھ لیا تہاڈے مردے ہوئے چہرے نو آسماناں دے اندر کیوں جی گل سمجھ آئی ایتھے گل چل رہی سی نا آسماناں دے اندر ویکھ لیا نال اللہ فرمایا فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا لٹا دیاں گے اللہ اکبر تو آڈے چیرے لو ادھر جدھر تسی چاہندے ہو جدھر تسی پسند کر دے ہو سونے آن پھر اللہ نے بیت اللہ نو یعنی کعبہ بڑا چھڑے ہو ادھر نماز مو کر کے نماز پڑھو گے الگرد میں دس رہا سا ویکھو یار اتنی پیاری محنت اتنی پیاری جنال انہی کعبہ اللہ دے غلاف دے بارے دے اندر میں عرض کر چکے ہاں دی تاریخ ہی بتا چکے ہاں کعبہ اللہ دا غلاف آسمان تو اے جناب غلاف دینے دا طریقہ رہا جو یا نبی سونے دلایا پھر میرے نبی دے صحابہ کعبہ اپنے اپنے ادوار دے اندر کعبۃ اللہ دا غلاف بدل دے رہے پھر سعودی والے سعود نے تے یعنی کعبۃ اللہ دے غلاف واسطے پوری دی پوسر پوری فیکٹری الگ بنا چھڈی پورا سال کم ہوندا ہے اودے پورا سال فیکٹری چ کعبے دا غلاف بندا ہے واہ جی واہ اتنے کروڑا کروڑا منا دے حساب نال سونا لگدا ہے کئی من چانی چاندی لگ دیئے ریشم ایسا اللہ اکبر دنیا تو نوکھا ریشم واہ جی واہ ایسا غلاف تیار اور جناب دے اوتے لکھائیاں گھر چھڑیاں سونے دے نال تے چاندی دے نال اللہ اکبر بالکل جڑا کعبۃ اللہ دا غلاف ہے غلاف دا جڑا او حصہ جڑا بیت اللہ دے دروازے تے آندا ہے اونوں برقع بولدے نے بیت اللہ دے دروازے تے جڑا برقع ہے یعنی اوتے پردہ دتا ہوندا اونوں ہٹایا بھی جا سکدا ہے نا اودے اوتے جناب بڑا موٹا کر کے سونا جا کر کے درمیان اندر لکھیا ہوا ہے نا دو ایتاں لکھیاں ہوئیاں فرمایا قل یا عبادی الذین اسرفوا على انفسهم لا تقنطوا من رحمة الله اللہ اللہ بے شک سبحان اللہ اللہ فرما دینے میرے پیارے محبوب سورت زمر دی ایت نمبر 53 یعنی 53 53 اور 54 نمبر ایت ہے اللہ اکبر اللہ فرما دینے میرے پیارے محبوب پیغمبر میرے نبیوں دے سردار پیغمبر میرے لات اور چہیتے پیغمبر قل کہہ دیجئے فرمایا کی کہوں اللہ فرما دینے کہو میرے پیارے محبوب یا عبادی اللہ کہہ رہے ہیں اللہ دا حکم پہنچا دیو اللہ کہندا ہے اے میرے بندے ہو اے میرے اگر اگلی طرح کہو جے بندے
کنج دے بندے وہ جوڑنا یا نو پھر عبادی نہیں پڑھیا جائے گا پھر اے پڑھیا جائے گا یا عبادی الذین اسرفوا علی انفسہم اے لوگو اے میرے بندیو جنہوں نے ظلم کر لینے اپنی جانا تھے کی مطلب بڑے بڑے گناہ کر چکے نے انہاں واسطے عام اعلان جویں یوسف علیہ السلام نے اپنے بھائیاں واسطے اعلان فرمایا لا تصریب علیکم اليوم اس طرح اللہ فرما دے رہے ان ظالم لوگاں واسطے جنہوں نے گناہ کیتے پاپ کیتے گناہاں دے جناب امبار لے کر کے آئے انہاں واسطے اعلان لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تو نا امید نہ ہویا جے اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا نا امید نہیں ہونا اللہ کونے ان اللہ کا یغفر الذنوب جمیعا اللہ سارے دے سارے گناہاں نوں معاف کر دیندا ہے کیوں انہو هو الغفور الرحیم او غفور الرحیم اس واسطے گناہ معاف کر دیندا ہے اگلی آیت اندر اس نالوں وی کمالاں ہو گئیاں قرآن اندر قرآن دی بہاری انوکھی ہے فرمایا ہوا اسمی فرمایا ہوا انیبو الی ربکم واسلموا له انیبو جھک جاؤ جھک جاؤ اپنے رب ونے متوجہ ہو جاؤ اپنے رب دی طرف مائل ہو جاؤ اپنے رب دی طرف گڑ گڑاؤ اپنے رب دے سامنے گر جاؤ اپنے رب دے قدمہ دے اندر انیبو انیبو دا منا فرمایا ہم جی و انیبو الی ربکم ربکم کون رب کون تم تمہارا رب اللہ فرماندے نے اپنے رب کے سامنے جھک جاؤ صرف جھکنا ہی نہیں ہے دلوں زبانوں عمل نال دماغ نال ظاہر اور باطن تصورات واسلمو او دے واسطے مطیع تے فرما بردار ہو جاؤ یار ویکھو میں ایک واری شاید کسے جمعے دے اندر عرض کیتا سی کہ مسلم ایسے اونٹ نو عربی لغت اندر آکھیا جاندا ہے ایسا اونٹ جنوں نکیل پائی ہوئے مہار پکڑی ہوئے چھوٹا جیا بچہ جدھر نو مرضی لئی پھرے تے ساری جھکائی پھرے مطیع تے فرما بردار اونٹ نو مسلم آکھیا جاندا ہے ہاں مسلم اونٹ نو کیا جاندا ہے ایسا اونٹ جڑا مطیع فرما بردار ہوئے مسلمان وی او اے جڑا مطیع تے فرما بردار ہوئے نا لکھ رکھن نال مسلمان نہیں بندا نا رکھن نال شاید عبداللہ نا رکھ لیا تے بخشش ہو جائے گی کیوں جی ہے اللہ اکبر اللہ نا نا عبدالرحمن نام رکھنے نال بخشش نہیں ہونی انبیاء دے صحابہ دے نام رکھن نال بخشش نہیں ہونی بلکہ بخشش ہوئے گی اللہ دے مطیع اور فرما بردار ہونے جی گل سمجھو ذرا جی جی کتنا پیارا یہ دو لفظ نے کہو جی دو لفظاں چ جویں کہندے نے وی مک گئی اخیر ہو گئی حد اللہ اکبر اللہ واہ قرآن تیری عظمتاں تو قربان جائیے اللہ رحمان دا جو کلام ہے رب رحمان وی عظمتاں والا رب دا قرآن وی برکتاں تے عظمتاں والا ادھر ویکھنا فرمایا ہن تے ترجمہ سمجھ آئے گا ایت پڑھن لگا جے بغیر ترجمہ کرنے دے و انیبو الی ربکم واسلموا له من قبل ان یاتیکم العذاب اس تو پہلے جھک جاؤ فرما بردار مطیع ہو جاؤ اپنے رب دے سامنے کس تو پہلے کہ ان یاتیکم العذاب
ہو کہ تو ہڈے تھے کوئی عذاب آپ ہوئے عذاب دے آنے تو پہلے پہلے رب کو معافیاں مانگ لو اجنا ہوئے تم لیتن سارو پھر تو ہڈی سنی نہ جاوے تو ہڈی مدد کیتی نہ جاوے جدو عذاب دل پیٹ اندر آ جاؤ تو ہڈے آنسو نہ منے جان تو ہڈیا چیخا نہ منیا جان تو ہڈی دعا تو ہڈی دعا نہ قبول ہوئے تو ہڈی نا تو انو تو ہڈی مدد ہوئے تم نے فرمایا من جاؤ اپنے رب دے بوئے دے گے ڈگ پو او دے فرما بردار ہو جاؤ اس تو پہلے پہلے يَأْتِيَكُمُ الْعَذَابُ ثُمَّ لَا تُنْصَرُونَ کہ عذاب آ جائے پھر تواڈی مدد ہی نہ ہوئے پھر تواڈا پرسان حال ہی کوئی نہ ہوئے انج نہ ہوئے پھر چیخا کم نال آنسو تواڈے کم نال اس ویلے تے آن تو پہلے پہلے جدو آنسو نہ منے جان چیخا نہ سنیا جان نہ قبول ہون اس تو پہلے پہلے اپنے رب کے رو لو اپنے رب کے معافیاں منگ لو اودی موتی اودی فرما برداری کر لو موتی تے فرما بردار ہو جاؤ اے رب دا مینوں وی حکم تے جناب نوں وی حکم اے جی جی میرے ویر اللہ کریم نے ویکھو ایسا مقام اس سونے گھر دیاں سی کیوں حفاظت نہ کریے جے دے بارے دے اندر اللہ کریم نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى جتھے کھڑے ہو کے بناندے نے ابراہیم تے اسماعیل بیت اللہ اس جگہ نو اللہ نے بنایا اے مصلی یعنی جے نماز جائے نماز نماز پڑھنے والی جگہ بنا چھڑیا اتنا قیمتی کام کر رہے سن باپ بیٹا اللہ نے فرمایا ہن او کھڑے ہو کے تے پتھر چندے سن مستریاں مزدوراں دا راجگیری دا کام کر دے سن راجگیر کہندا میرے کاروبار اندر برکت نہیں اپنے منہ کئی جاندہ نا سونیا ویک اللہ نے برکت کتنی پائیے دل اندر اخلاص سی تے اللہ کریم نے انہوں بھاگ کے ڈالایا کیوں جی برکت کنی پائی ہے قیامت تک برکتاں وسدی رہن گیاں رحمتاں نادر ہوندی رہن گیاں انہاں دے حصے دے اندر نے کیا لکھیاں اکاؤنٹ انہاں دا بدل ہی چلا جائے گا بیلنس اکاؤنٹ بیلنس بدل ہی چلا جائے گا بدل ہی چلا جائے گا تو کہنا ہے میرا شام نو پہلے ہی مکیا ہوندا ہے مزدوری ملن تو پہلے ہی دل صاف کر اللہ دی رضا کا رضا دے نال کم کر پھر ویکھ اللہ تیرے تھوڑے دے اندر برکت کنی پاندا اللہ اکبر اللہ اس واسطے میں عرض کر رہا سا مقام ابراہیم تو مراد او پتھر اے جدے تے سیدنا ابراہیم خلیل اللہ کعبے دی تعمیر کر دے وقت کھڑے ہوئے سن اور ایک ام اللہ نو ایڈا پسند آیا کہ پتھر دے اتے حضرت ابراہیم دے پاؤں دے نشانہ نو اللہ نے رقم فرمایا نشان ایک بن گیا خوب گیا پیر اللہ اللہ دنیا دیکھ دی رہے گی اس واسطے کہ مومنہ دی جی نسل در نسل دوسری آواز تے قیامت تک پتھر تے نشان میں اور تم دیکھ دے روانگے اور جناب ان آواز تے دعاواں کر دے رہانگے ثواب ملتا رہے گا یہ ہو جے کام اگرچہ آج کل ہر بندے واسطے تے موجزے نہیں ہویا کر دے آج پتھر تے نشان میرے تیرے ایتھے ناوی پین تے قیامت والے دن اوہوئی پتھر اوہوئی زمین اوہوئی گو جدے تے کھڑاؤ کے کم کیتا یا پیسے لائے خرچہ کیتا ایک اینٹ اینٹ تیری بخشش واسطے گواہی دے گی اینٹ ایک ایک اینٹ بھی گواہی دے گی اللہ اس بندے نے اے تیرے گھر دا کم کیتا اللہ سونیا اے درویکھنا ہن پاؤں اس بات دی شہادت نے حضرت ابراہیم علیہ السلام اپنے اللہ کول چلے گئے مگر نشان قیامت تک واسطے پتھر تے باقی
قیامت تک واسطے نشان قائم نے تک نسلاں در نسلاں اینو یادگار نو ویکھدیاں رہن اپنے عمل نو مضبوط کردیاں رہن اوناں جیسا خلوص پیدا کردیاں رہن حضرت سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ سارے قید رضی اللہ تعالی عنہ سعید بن جبیر فرما دے رہے مقام ابراہیم و پتھر اینو اللہ نے نرم کر دیتا ہے حضرت ابراہیم علیہ السلام سلام جے دیتے کھڑے ہوئے نے حضرت اسماعیل علیہ السلام یعنی پکڑا رہے سن پتھر لیا لیا کے جس پتھر نو گو بنایا ہویا جے دیتے کھڑے ہو کے حضرت ابراہیم علیہ السلام پتھر چن دے جا رہے سن کعبے دیاں دیواراں دے اندر جناب اللہ کریم نے اس پتھر نو نشان او دے تے قائم فرما چھڑے حضرت انس رضی اللہ تعالی عنہ تو روایت ہے سیدنا حضرت عمر رضی اللہ اللہ دے نبی دے سامنے عرض کر دے رہے میرے پیارے محبوب اللہ دے رسول کیا ہی بہتر ہوندا کہ اسی مقام ابراہیم دے کول یعنی طواف تو بعد مقام ابراہیم دے کول نماز پڑھیے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے اس مقام تے او مقام ابراہیم جتھے کھڑے ہو کے اللہ دے گھر دیاں دیواراں قائم کردے رہنے اسی اوتھے کھڑے ہو کے نماز ادا کریے ادھر جناب نال ہی حضرت عمر دی رائے نو انہاں دے بول اللہ نو ایڈے پسند آئے اللہ نے قرآن ہی ہونا چھڑیا اسی ویلے آیت اتری واتخذو من مقام ابراہیم مصلا جی ہاں جی فرمایا پڑھو ایتھے نماز پڑھو دو رکعتاں ادا کرو پہلے دیوار کعبہ دے نال حضرت عمر رضی اللہ تعالی نو تو ہٹا کے اس جگہ تے نصب کیتا جتھے اج کل موجود ہے اونی جگہ مزید بدلنا چاہندے کیوں جو سنت خلفاء راشدین یعنی اصل جگہ تو ہٹایا رکاوٹ بندا سی طواف دے اندر پیچھے کر دیتا مقام ابراہیم ویکھو نا بیت اللہ دی دیوار تو کافی فرق نال نا جی اس واسطے ہن مزید اونوں کھلا تے وسعت دین واسطے جناب لوگوں دے قریب نماز پڑھ لگ جاندے ہیں طواف والےاں نوں بڑی تکلیف اور جناب اوتھے رش ہو جاندا ہے بندیاں دے یعنی جناب نقصانات دا خطرہ ہوندا ہے ہن ہور پیچھے کرنے دا پروگرام بنا رہے نے کیوں جو اے دے تے کسے نے اعتراض نہیں کیتا کیوں جو اللہ دے نبی دا فرمان ہے علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المهديين فرمایا میری تے میرے خلفاء راشدین دی سنت نو لازم پکڑو لازمی ہے تواڈے واسطے نو مننا الغرض اے جناب پہلے دیوار دے نال بادل لر حضرت عمر رضی اللہ تعالی نے دوسری جگہ تے انہاں نو جناب جی دور درا شفٹ کر چھڑیا اے جناب اس واسطے اوتھے طواف تو بعد طواف مکمل ہونے تو بعد سات چکر پورے ہونے تو بعد ہر حاجی ہر عمرہ کرن والا اللہ طواف کرن والا اتھے دو نفل نماز ادا کردا ہے نا ادا مطلب طواف کرو گے تے با وضو کرو گے گل سمجھ آئی طواف با وضو نماز با وضو ادھر ویکھنا ذرا اللہ اکبر اللہ اللہ ہجر ایک ایسی جگہ نو آکھیا جاندا ہے جنوں حتیم اج کر بولیا جاندا ہے جتھے رحمت دا پرنالا گردا ہے او بیت اللہ دا حصہ ہے حضرت عائشہ صدیقہ عرض کردیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیو نے حتیم دے نہیں حضرت عائشہ نے عرض کیتا سونیا میں کعبے دے اندر داخل ہونا چاہنی ہاں کعبے دے اندر داخلے واسطے چاہت فرمائیے اللہ دے پیارے نبی نے فرمایا ادخل الحجر فإنه من البيت عائشہ داخل ہو جا حتیم دے اندر ہجر حتیم ہوا کیا جاندہ ہے یہ دے اندر داخل ہو جا اگے بھی تے نیچے پتھر ہی ہویا کردا سی نا ہجر اللہ اکبر اللہ اللہ یہ داخل ہو جا حتیم دے اندر فإن
انه من البيت. ایسا یہ بیت اللہ یہ کعبہ یہ کعبہ دے اس ہے. سبحان اللہ سبحان اللہ. جی جی میرے پیارے ویر حجر اسود بڑیوں فضیلتاں والا بڑی فضیلت اللہ نے عطا فرمائی حجر اسود نو دوران طواف بوسا دینا ایک بات حجر اسود دی فضیلت واسطے کافی ہے. کیوں جی طواف کر دے بندہ اللہ موقع دے تے جناب دا بوسا انو دے دے اگر نہیں دے سکدا تے مجبورا نہیں بھائی زیادہ اپنے آپ نو ان الدین الدین یسران دین بڑا آسان دین اندر سختی کوئی نہیں دوروں اشارہ کر کے جناب ایویں بوسا لے لویں تے گویا تو حجر اسود نو چوم لیا. اللہ اکبر. اللہ کئی تے بندے ایڈے جنونی ہو جاندے نے نا. میں تے ایک دن نا کھڑا ویکھیا ویکھدا رہیا ایک بندہ لین وچ لگیا دور میں آکھا بھی اس بندے دا حال ویکھنے آ کہ کیویں حضرت رسول نوں بوسا دیندا ہے. ہاں جی اے جناب لین وچ لگیا نال نال ایک بنی جی بنی ہوئی ہے نا جاندے او دے اوتے اوتے نال نال دیوار دے نوال نال ادھر دنیا جناب او ڈگن تے کسے نوں کوئی دیندا ہی نہیں نا. ہر بندے نال بندہ جڑیا ایک لمحے دا وچوں سوئی رکھن نوں سراخ نہیں ملدا اور جناب نال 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 میں طواف کردا رہیا کردا رہیا پورے چکر لائے بندہ ویکھدا ہر چکر چ ویکھدا او لین نال اوتھے لگیا پیا ہر چکر چ ویکھیا اوتھے لگیا پیا اگے نہیں ودا مینوں انج لگدا اگے نہیں ودا. خیر پھر میں کھڑا ہو گیا طواف پورے کرن تو بعد میں کہ اج ویکھنا اس بندے دا حال ویکھنا ہے کہ کس طریقے نال یہ حضرت اسود نوں بوسا دیندا ہے. او جناب جدوں بڑیاں محنتاں نال ڈیڑھ گھنٹہ لا کے حضرت اسود دے کول آیا نا او تھلوں دی افریقی پی گئے افریقی او جڑے آ تہاڈے ہن جڑے باسا باسا جڑے او ڈڈ ماشاءاللہ دوج تے ڈڈ جناب اللہ او تھلوں دی پی گئے او بندہ بیچارہ اوتاں دا اوتا ہی بندیاں دے اوتوں اوتوں گاں چلا گیا. چل میں کہ ادا بوسا دے دتا گیا اللہ اکبر. اللہ گل کرن دا مقصد میں آکھیا اس دن میں گل کہی سی میں آکھیا اگر غیر مسلم سیٹلائٹ دے ذریعے کیمریاں دے ذریعے اگر ویکھ لین کہ مسلمان انہاں حالتاں نو ویکھ لین کہ ایتھے انہاں دے نبی نے صرف بوسا دتا سی اس پتھر نو تے انہاں دا حشر ہوندا تے ایتھے لڑ دے تے جھگڑ دے تے ہاں جی تک مکلا تے جناب تکم پول ہوندے ہوئے ویکھ لین اور ادا حال اس بندیاں دا ویکھ لین کے کنے جنونی نے کنے زیادہ نبی دی سنت دے مطابق نبی دی جناب اطاعت کر دیا ہویا اس حجرے اس نوں بوسا دین واسطے کتنے بےتاب نے تے اے حالت ویکھ کے ہی غیر مسلم اتھے کمب کے تے ڈر کے ہی مر جائے ہے جے سیٹلائٹ دے ذریعے ویکھ کے کہ انہاں لوکاں نال مقابلہ ہو سکدا اس نبی دے امتیاں نال مقابلہ ہو سکدا جڑا فرض نہیں. کیوں جی بوسا دینا فرض دوروں بوسا اشارے نال بھی ہو جاندا ہے ثواب اتنا ہی ملے گا تینوں تیرے ثواب وچ کمی نہیں آنی لیکن این سیم ٹو سیم سنت منوان عمل کرن واسطے لوگ ایڈے دیوانے ہوئے پے نے. اگر غیر مسلم اس حالت نو ویکھ لینا انہاں دے جنون پن نو او اوتھے ہی کمبدے ڈردے سہمدے مر جان او آکھن انہاں نال مقابلہ نہیں ہو سکدا. تے جی اسی فرض تے عمل کریے تے ساڈا کتنا وقار ہوئے کتنی اجتماعیت ہوئے صرف نبل تے سنت تے اسی انہیں مر مٹنے ہیں. کیوں جی ایتھے فرض چھڈی جانے ہیں. کیوں جی ایتھے فرضاں دی پرواہ نہیں جنہاں دی پوچھ ہونی ہے او دی پوچھ بھی نہیں ہونی اوتھے اتنا جناب جنون ہے. اللہ اللہ اکبر اللہ اللہ. تو برکہ میں عرضے کر رہا کہ جناب اللہ اکبر میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس پتھر نو بوسا دتا ہے سونے نے چمیا تے سارا جہان نو چمن والا ہے. سبحان اللہ. جی جی اے پتھر بے شک رنگ دا کالا ہے سارا جہان نو چمن والا ہے. ادھر ویکھنا کیوں جو نبی انو چم گیا مکے تے مدینے والا سونا محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا حضرت عمر رضی اللہ تعالی سارے قید رضی اللہ تعالی سیدنا عمر ایمی حجر اسود نو بوسا دیتا ہے بوسا دے دے کے فرمایا انی
اعلم انك عجر لا تضر ولا تنفع. حضرت عمر کہنے میں جاننا انی اعلم انك عجر میں جاننا چنگی طرح جاننا عالم دا من من چنگے طریقے نال پتا ہے یعنی اچھے طریقے نال بے شک میں جاننا انک عجر تو پتھر تو ایک پتھر حجر اے دو جیڑی تنوین ہوندی ہے نا ہاں جی ایک پہ سدھی کلٹی اینو نون تنوین کہندے نے اے دا معنی ہوندا ہے ایک تنوین دا جتھے آ جاوے نا دے وچوں میرا معنی نکلدا ایک ہے جی فرمایا انک حجر بے شک تو ایک پتھر ہے لا تضر ولا تنفع نہ تو بگجتا جناب نقصان پہنچا سکنا ہے نہ نفع دے سکنا ہے ولولا انی رأیت رسول اللہ صلی اللہ ہو سارے کہہ دو صلی اللہ ہو علیہ وسلم حضرت عمر کہہ دے اگر میں نہ ویکھیا ہوندا اللہ دے رسول نو ہن یہ فرمایا ان لولا ولولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر میں اللہ دے رسول نو نہ ویکھیا ہوندا کیڑی چیز نو قبل کتن بوسا دے دیا ما قبلتک میں کدی وی تینو بوسا نا دیندا لا عقیدہ بھی صحیح کر دیتا کیوں جی عقیدہ بھی صحیح کر دیتا ایک بندہ کہندا ہے میں اتھے گیا میں آکھیا جالی نو ضرور چمنا ہے جالی نو روزہ پاک دی جالی نو ضرور بوسا دینا ہے اتھے شرطے کھڑے ہوئے نا ہاں جی او جڑے او تے پہرے دار نے روکیا انہیں دگال سمجھائی کہ ہاں جی ہاں ہزار یہ پتھر ہے ہاں جی لا تضر ولا تنفع کیوں جی او جڑا حضرت عمر نے جملے بولے کہندے نے نہ کوئی نقصان دے سکدا نہ فائدہ دے سکدا انہیں کیا ساڈے پاکستانی نے کیا ویکھ ہوئے او پہرے دارا ویکھ لگیا کتھے ہویا ہے لگیا کتھے ہویا انہیں کیا جتھے بھی لگیا ہے تے پتھر ہاں جی اے جاری جاری دے نال پتھر تھلے پتھر لگے ہوئے نال جناب لوہا ہے ہے تے لوہا ہی نا لگیا جتھے مرضی ہے انہیں کید کچھ دینا ہے اللہ اللہ کول منگ ایتھے نال لگن نال ایتھے جڑن نال ککھ نہیں ملنا انہاں نے بھی اپنے رب اگے سجدے کر کے اپنے رب نو منایا تسی بھی سجدہ او دے وال کرو ہیں اللہ و اللہ دا کار بیت اللہ جاؤ حجر اسود نو اوتھے بوسے دیو ہیں یہ اوتھے نال سینے چمٹاؤ غلاف دے نال بیت اللہ دے جناب دہلیز دے نال سبحان اللہ مستلزم دے نال سینے چمٹاؤ اوتھے جناب تبرکات حاصل کرو ہیں جی اے اللہ دا کار نہیں اے مسجد دے نال اللہ دے رسول دا روزہ مبارک ہے لہذا اے عبادت واسطے نہیں عبادت واسطے اللہ دا کار اوتھے پڑھاؤ کہ نماز پڑھ اللہ تیری قبول کر لے اللہ اکبر کہندا مینوں گل سمجھ آ گئی اودی جویں انہیں سمجھایا نہ گل سمجھ آ گئی ہے تے لوہا ہی نہ ہے جی اللہ دے بندے دینا تے رب نے او دے کے کیوں نہ چکی ادھر جو جاب چوک چوک کے تلے کر کے گاں نو جان دی کوشش کر رہے ہیں ہے جی اگوں جناب او سمجھاندے نے جڑا نہ سمجھے تے پھر ہاں جی پھر کی ہوندا ہے کیوں جی پھر تھوڑی جی نا جناب چھمکا دی مار بھی بج دی ہے پھر کئیاں نو سمجھ آ جاندی پرا کہ کئی بندے مخالف ہو کے آ جاندے نے لیکن او بس لگدے ہیں شرک نہیں کر دیندے کیوں جی شرک نہیں جے کرن دیندے کوئی راضی ہو کے آوے کوئی ناراض ہو کے آوے انہاں نے اپنا جناب شعار بنایا ہویا اور اپنا انہاں لوگاں نے وتیرا بنایا ہویا کہ راضی کرنا تے عرشاں والے رب نو راضی کرنا صرف اللہ نو راضی کرنا ہے میں عرضے کر رہا سا اللہ اکبر اللہ اللہ حضرت پیارے عمر رضی اللہ تعالی نے کتنی پیاری بات فرمائی ہے حضرت عمر فرما دے نے ایویں بوسا دیندے ہوئے فرما رہے نے کہندے نے انی
اعلم انك حجر اے پتھر میں چنگے طریقے نال تینو جاناں بے شک تو پتھر لا تدرو ولا تنفع اگر ایک حدیث کوئی یاد ہو جائے جڑی میں ریپیٹ کرن لگا اگر اے کوئی یاد ہو جائے تے زندگی بدل جائے عقیدے درست ہو جان فرمایا لا تدرو ولا تنفع نہ تو نقصان پہنچا سکنا تضر ضرر ضرر کہندے نقصان لا تضر ولا تنفع نہ تو نفع دے سکنا فائدہ دے سکنا ولولا ان رأيت رسول الله صلی اللہ علیہ وسلم اگر میں نہ دیکھیا ہوں تھا پیارے نبی نو یقبلو کا تینو بوسا دے دیا ہویا ما قبلتو کا میں قدیوی تینو بوسا نہ دندا ایتھے جناب اے بخاری شریف دی حدیث ہے یعنی 1597 نمبر جا حدیث دا نمبر ہے مسلم شریف اندر بھی موجود ہے اے حدیث جڑی 1270 نمبر تے موجود ہے جامع ترمذی دی حدیث آئی میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عباس سارے قید رضی اللہ تعالی عنہما میرے نبی دے چچا زاد بھائی عبداللہ یعنی عباس میرے نبی دے چچا دے بیٹے نے عبداللہ میرے نبی دے چچا دا بیٹا ہے چچا زاد کزن میرے نبی دا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی کہندے نے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم نے پیارے محبوب نبی نے فرمایا یعنی نزل الحجر الاسود من الجنہ حجر اسود کتھوں اتریا بولو کدھروں آیا ہے من الجنہ جنت وچ آیا سبحان اللہ ہن تے ترجمہ کچھ کچھ سمجھن محمد اعظم خان سمجھن لگ گئے نہ ترجمہ تھوڑا تھوڑا بغیر ترجمہ کرن تو ہی سمجھن لگ گئے ایک واری تسلسل بنا تے صحیح ویکھ اللہ دے فضل نال تو سال دو سال نہ چ عالم بنے گا اللہ دی مہربانی ایتھوں حدیثاں بخاری دیاں مسلم دیاں ترمذی دیاں ابو داؤد دیاں ابن ماجہ دیاں صحیح صحیح حدیثاں اور قران دیاں ایتھاں نہ کسی دے خلاف نکر نہ جناب کسی لیکن جڑے بندے اللہ دے گھر نوں ٹانا چاہن اوتھے فساد بپا کرنا چاہن انہاں واسطے کوئی ادھار بھی بند دے کہو جی انہاں واسطے ادھار بند دے کہو جی نرمی دے گوجے ختم نے انہاں لوگا واسطے جڑے ایڈے درندے ہو گئے نے کہ دنیا چ ہو جا کافر ایک مرتد دی کوئی نہیں پوری دنیا دے اندر انہاں تو وڈا کہ جڑے اللہ دے گھر چ حرمین شریف ہیں فساد بپا کرنا چاہندے نے ویکھو انہاں لوگاں دے بارے اندر ساڈا نرم گوشہ ہو سکدا نہیں باقی تمام لوگ بے شک کوئی عیسائی ہوے یہودی ہوے اپنا اپنا سارے دا دین لیکن اسلام لڑن دی اجازت نہیں دیندا جتنا مسلمان نو ویکھو مسلم اسلام امن کا پیغام کتنا ہے جتنا مسلمان نو اگر قتل کرے تیرے تے جرم ہے جنت تیرے تے حرام ہو جائے گی اسی طرح ایتھے رل وسدیا کسے عیسائی تے ہندو تے سکھ نو یہودی نو قتل کرے گا تے تاں وی تیرے واسطے جہنم ہے تو جنت مسلمان نہیں لے سکدا اتنا امن دا پیغام اسلام وچ او مسلمان نو قتل نہیں کر سکدا کسے یہودی تے عیسائی نو کسے دہریے تے کمیونسٹ نو قتل کر سکدا تینو کسے ہندو نو قتل کرنے دی اجازت جائے کے مقابلے چاہے جائے کیوں جی چاہے جائے کہ کوئی مقابلے دے اندر لا آ جائے اسلام اور اہل اسلام نو ختم کرنے واسطے کو حملہ کر دے وے پھر تو انہاں نو مقابلے چ قتل کر سکنا ہے کیوں جی پھر تینو جنت ملے گی ایویں نہیں ہے تے پھر دیا پھر دیا وہ دی جنت لبدا پھر نہ نہ سوڑے میرے ویر گل سمجھ دارا میں عرض کر رہا سا کہ اللہ اکبر جامع ترمذی دی حدیث صحیح حدیث ہے جناب 877 نمبر حدیث ہے جامع ترمذی دے اندر جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حضرت عباس بھی میرے نبی دے چچا تے صحابی رسول حضرت عبداللہ میرے نبی دے کزن اور صحابی رسول اللہ اکبر اللہ بہت بڑا درجہ ہے جی جی صحابی رسول ہونے دا حضرت عمر بھی صحابی حضرت عمر دے باپ خطاب بھی صحابی انہاں دا بیٹا عبداللہ بھی صحابی او کڈا خوش قسمت خاندان پیو پتر تے پوتا او تین نسلاں
اللہ اکبر نبی دے نبی صلی اللہ علیہ وسلم ایمان دی حالت وچ ویکھیا تے ایمان دی حالت دنیا تو گئے انہاں تے جہنم دی اگ حرام ہو گئی سبحان اللہ جی اس طرح حضرت عبداللہ بھی صحابی اور حضرت عباس بھی صحابی باپ بیٹا دونوں صحابی رسول نے اور دونوں تے جہنم دی اگ حرام ہو گئی اللہ اکبر اللہ جی جی فرما دینے کہ یعنی ابن عباس تو رویت فرمایا اللہ دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر جناب محمد بولو بولو ذرا صلی اللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد پیارے نبی نے فرمایا نازل الحجر الاسود من الجنہ ایتھے ہی نہیں گل ایتھے ہی سی نا کتھوں نازل ہویا ہے حجر اسود کدھروں آیا ہے بولو ماشاءاللہ ماشاءاللہ جنت وچوں آیا ہے وہ اشد بیاض من اللبن دودھ نالوں زیادہ سفید سی انجی فسودت خطایا بنی آدم آدم دے بنی آدم یعنی آدم دی اولاد دیاں غلطیاں خطاواں دی وجہ کر کے سیاہ ہو گیا اللہ اکبر اللہ اللہ میرے نبی دا فرمان ہے یہ حجر اسود دی بات ہو رہی ہے اللہ اکبر اللہ تے قیامت والے دن حجر اسود کی کرے گا قیامت والے دن کس طرح اللہ تعالیٰ انہوں جسامت دے گا کمیں دی آنکھاں ہون گیاں کمیں دی ہونٹ ہون گے کس طریقے نال اللہ انہوں زبان عطا فرمائے گا کمیں ویکھن والے انہوں جے چمن والے انہوں کمیں پہچانے گا ہاں ہاں چمن والے انہوں پہچانے گا تے نال اللہ دے حضور سفارش کرے گا اللہ اللہ اکبر اللہ اے اگوں بات شروع ہو کہتے پنجواں خطبہ تحفظ حرمین شریف میرا آخری خطبہ ہے انشاءاللہ ذہن ایسے بڑے ذہن سازی ایسی ہوئی اللہ دی مہربانی نال قرآن و سنت دے دلائل دے انبار لگ گئے اگلے جمعے پارٹ نمبر 5 انشاءاللہ پنجواں حصہ تحفظ حرمین شریف ہیں دا آخری خطبہ ہوئے گا انشاءاللہ بہانہ لگ جان گیا اللہ دے فضل نال تے اگلے جمعے زم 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 دے بھی تذکرے ہون گے انشاءاللہ اللہ تے اس نبی دے ذکر بھی ہون گے کہ جنہ دے بیٹے دیاں ایڑیاں چو زم زم دا کنواں نکلیا ہاں جی انہاں دی ماں دے وچ جناب انہاں دی او جیڑیاں ایڑیاں دے نال کنواں نکلیا او دی امی حاجرہ دے وی ذکر ہون گے اللہ اکبر اللہ اکبر اے اگلا جمعہ ہوئے گا انشاءاللہ ہن وقت ہو گیا ہے اللہ تبارک و تعالی جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک پہلے 1000 روپے میرا چولی چھوڑ دے اے چول اے بیٹا لے لے پہلے ماشاءاللہ جزاکم اللہ احسن الجزاء میں دس منٹ جی جزاکم ماشاءاللہ جی پچھلے جمعے ایک بہن جمعہ پڑھن واسطے آئی اودی والدہ محترمہ مرحومہ وفات پا گئیاں انہاں واسطے کہندیاں نے اللہ انہاں نوں اجر اور ثواب عطا فرمائے نیک نیک بیٹیاں نیک بیٹے اپنے والدین واسطے اللہ دے دین او صدقہ خیرات کر دینے 1000 روپیہ بھیجے ہے اور اسی دعا کران گے اللہ میری سپین دی والدہ مرحومہ دے درجات بلند فرما جنت اللہ اعلی مقام عطا فرمائے کتنے خوش قسمت لوگ نے اے ویکھو چولی آ رہی ہے کوئی 1000 کوئی 500 کدا بڑا کم ہوندا پیا ماشاءاللہ تہاڈے تاون نال ہی ویرے ہو یقین جانو 500,000 نال 200 نال 300 نال فرق نہیں پینا لیکن ایتھے بڑے سارے پیسے کٹھے ہو جانے نے دلوں حب نال خرچ کریا کرو محبت نال پیش کریا کرو اللہ تبارک و تعالی اپنی رحمت نال قبول و منظور فرمائے میرے پیارے بھائی اللہ دی توفیق نال کم تہاڈے سامنے شروع ہو چکے ہے ماشاءاللہ او سامنے دیکھ لو ماشاءاللہ کمرے بن رہے نے او بچیاں واسطے او دتے بچے طالب علم پڑھن گے وی گرمیاں دا موسم آ گیا اتے سی ہاں جی پیپ لا کے پکھے لا دیاں گے لائٹاں لا دیاں گے
اور تھلے کمرہ بن رہا ہے اودے چ لائبریری بھی بن جائے گی اور بیٹھن رٹھن دی یہ انتظامیہ دے مشورے نال کام شروع ہوا ہے انتظامیہ دے اندر پاس ہوئی سی بات کہ اے سانو چار چھ مہینے پہلے جگہ بنانی چاہی دی سی ہر کام شروع کرن تو پہلے بیٹھن اٹھن دی جگہ آفس ہونا چاہیدا ہے اسی اودے تو دو تین چار کام لے لینے نے اللہ دی توفیق دے نال پچھلے دنوں اسی اے پروگرام بنایا سی جدو بارش پچھلے جمعے پچھلے پیچھے بھی ایک بارش ہوئی سی اسی کیا کنوپیاں دا انتظام بنائیے تو او جناب پیراشوٹ والیاں کروپیاں او اسی او دے واسطے کوئی فنڈ بھی کٹھا کیتا تقریباً 35,000 روپیہ کٹھا ہویا سی او کروپیاں واسطے کہ انہاں دی ریپیرنگ کرنی ہے سی تو باقی او پھر اسی جدو گل کیتی ہے او کروپی کھول کے وکھائی او کہندے نے کام نہیں کرے گی زیادہ زیادہ دو چار جمعے کڈے گی پھر پیسے تہاڈے ضائع ہو جان گے تے لہذا نویاں بناؤ گے اودے تے 2.5 to 3 lakh روپیہ لگدا ہے تو اسی سمجھیا کہ سانو اللہ چھاتی دے دے گا اتنا اسی پیسہ کھپا کے پھر کوڑ ہوئے تو پھر بھی گل لکھو جی سارا دوستہ کٹھا کرنا ہو ضائع نہیں ہونا چاہیے اسی وہ پروگرام کینسل کر دیتا ٹھیک ہے بھئی ہن کنوپیاں نہیں آن گیاں دوست مل گئے رہت تو رہت کہندے نے ہن تے ارجنٹ لایا اگلے جمعے تو کہندے نے بہترین قسم دے اسی ہے جڑے نا شامیاں نے اچھے قسم دے نمازیاں واسطے لایا کران گے اس اسی کل ہی شام نو آرڈر دیتا ہے جے جے پیسے انہوں نے آ کے چھاں بنا دیتی سانو اسی بیٹھ گئے تو چبن لگ گئی کل فیصلہ ہویا کہ فوری طور تے جمعے دے اندر یہ لگنے چاہیے نے چاننیاں لگنی چاہیے نے یہ دوست نے ساڈے محمد رفیق صاحب کیوں جی میاں رفیق واسطے دعا کرنی ہے نے کہ قاری صاحب جو تسی دے دیا کرو گے دوسرے نو تسی جنے بھی دین دے رہے ہو ہے جی میں انہاں نو دسیا کہ جدو سارے لگ دے سن اسی انے دین دے سان ہے جی پورے گراؤنڈ اچ ہن اسی جد روزیاں تو علاوہ اے کسے تو نیا روزیاں دے وچ ساڈے دوویں حصے پور ہوندے نے کہن لگے روزیاں دے جنے بھی جمعے آ جان فری لا دیاں گے ہے جی اسی فری لا دیاں گے اگے توڑ ہے جی اے 5,000 روپیہ حالانکہ چیز کوئی نہیں اس دور اندر کیوں جی اتنے بڑے نظام اندر کہندے نے اسی انشاءاللہ لاندے ہی رواں گے اے خرچہ خرچہ تھوڑا لوتا نکلتا رہے گا اللہ انہاں نو جزا عطا فرمائے ٹھیک ہے بھائی یہ فیصلہ ہے لہذا 35,000 روپے دے وچوں تو کام شروع ہوا ہے تسی ٹھیکیدار نال چودھری نور حسین صاحب ٹھیکیدار نے ساڈے انہاں نو اسی 20,000 روپے اس 35,000 چ مزدوری دے چکے کام ماشاءاللہ چھتاں تک پہنچ گیا جا کے ویکھدے جانا دوست ویکھن گے انشاءاللہ خوش ہوئے گا دل اور جناب اسی طرح دروازے کھڑکیاں 15,000 روپے دے او لیا کے رکھے پے نے وچ فٹ بھی ہو گئے نے کوئی دروازے کوئی رہندے نے او بھی فٹ ہو جان گے اچھا جناب اس واسطے اور ہن سانو صرف اور صرف ہاں جی اٹاں دی ضرورت ہے کہ 12,000 اٹاں چاہی دیا سن جنہ چوں 1,000 اٹ پچھلے جمعے کیوں جی بندے نہیں نہ آ سکے اے بھائی عبدالستار صاحب فوجی عبدالستار صاحب نے چوری صاحب نے دیتے ماشاءاللہ اے 1,000 اٹ دے ماشاءاللہ انہاں نے ویسے چوری صاحب تہاڈا 600 روپیہ دے چ مڑدا ہے چھ سانو کوئی سستیاں ملیاں نے نا ذرا بس جدا کر کے اے ماشاءاللہ انہاں دا 7,000 روپیہ آ گیا ہے وہ 5400 دے حساب نال اٹ آئی 1,000 5400 دے حساب نال اے بیٹا پکڑ لو تو جناب اس وقت سانو 11,000 اٹاں ہور چاہی دیاں نے کچھ اٹاں پہلے موجود سن کچھ ساڈے کولوں منگ کے لے گئے سن وہ بھی لگ گئیاں آن کے گنو کیوں ٹھیک ہے بھائی اور 11,000 سانو اٹ ہور چاہی 12,000 چاہی دی 1,000 اٹ دے پیسے آ گئے نے تے سانو اٹاں اے باقی 11,000 اٹاں دے اسی پیسے کرنے نے حالانکہ ویکھو اپنے گھر بنا دے ہو مکان بنا دے کوئی 50,000 اٹ لگدی کسے دے لکھ لگدی کسے دے زیادہ لگدیاں نے آپ لاندے ہو کوئی روپیہ بھی نہیں دیندا تہاڈا کوئی نہیں ہاتھ وٹاندا اے اللہ دا گھر اے ایتھے تھوڑا جہا وی اگر 1,000 اٹ کوئی دے دے گا اللہ تعالی اونوں 50,000 اٹاں دے برابر اللہ ثواب عطا فرما دے گا اودا رزق وی ودھ جائے گا ویکھو تسی تجربہ کر کے ویکھو اسی جننے لوگ تجربہ کرن والے اللہ انہیں دتی جاندا ہے اللہ انہیں ودھائی جاندا ہے تے میں اپنے دوستاں دی خدمت اندر التماس کراں گا کہ سب تو پہلا بندہ میں ہواں کہ آخری میں پہلا نمبر مینوں لے جانا پیندا ہے انشاءاللہ جو وعدہ کرنے اللہ پورا کرن دی توفیق دے دیندا ہے انشاءاللہ لو جی 1,000 اٹ میں دیاں گا اللہ دی مہربانی نال انشاءاللہ 1,000 اٹ دے پیسے میں دیاں ہاں جی میرے تو پہلے بھی ماشاءاللہ او جوان ماشاءاللہ بیٹا کھڑا ہو کے ماشاءاللہ حد کھڑا کر دے 1,000 اٹس جوان دی ماشاءاللہ کیونکہ ماشاءاللہ جی اللہ جزا عطا فرماوے میرے پیارے ویر اور بھائی کیڑا ہے لو جی میرا دوسرا نمبر پہلا نمبر اس جوان نے لیا ماشاءاللہ اللہ تعالیٰ جزا عطا فرمائے تے میری 1,000 ہو گئی 2,000 ہو گئی باقی 9,000 اٹا انشاءاللہ
ایک منٹ دے اندر اندر دو چار منٹ نہیں لگنا ایک منٹ دے اندر اندر اور کیڑا بندہ اسی زیادہ نہیں کسے دے بوجھ پاندے ہزار ہزار اٹالے نو بندے اور ہاتھ کھڑا کر کے وعدہ کر لین جلدی نال بھائی منٹ تو پہلے کام پورا کرنا انشاءاللہ کام چل دے او زندہ باد حکیم عبدالحمید صاحب زندہ باد یہ نمبر پھر لے جاندے نے ماشاءاللہ لو جی ہاتھ لا رہ گیا باقی بھائی باقی جلدی نال ایک ایک ہزار اٹ دا مسئلہ کوئی نہیں حالانکہ اللہ دے فضل نال ویکھو اللہ تعالی کئی گنا ہزاراں گنا زیادہ عطا فرما دیندا ہے ماشاءاللہ جی 8000 اٹاں باقی رہ گئی ہیں بھائی ہاں جی کیڑا بندہ جڑا ہور ہتھ کھڑا کر کے پورے مجمع چو جتھے کتھے تک میری نظر جا رہی ہے ماشاءاللہ او سیڑھیاں تک بندے پہنچے ہوئے ہاں جی کیڑا بندہ ہے پہلی صف تو لے کے آخر تک جیسے کولے نقد نے نقد لے آؤ نہیں تے وعدہ کر لو 8000 اٹاں ہور کرنی ہیں بھائی ہتھ کھڑا کر کے وعدہ کرو ذرا اللہ تعالی جزا دے گا ویکھو تھوڑا تھوڑا بوجھ اسی پانے اللہ دی مہربانی نال زیادہ نہیں دوستاں تے بوجھ پائی دا ہاں جی تھوڑا جا باقی آسو پاسو کوشش کرنے ہیں محنت کرنے ہیں انشاءاللہ اللہ سانو کامیابیاں عطا فرمائے گا تو انو خطبہ جمعہ پڑھن والے نو اسی زیادہ ہیں ایک بندے تے بوجھ نہیں پایا تے میرے سارے دوست رل کے ماشاءاللہ پھر انج کرو کہ ہور اسی تھوڑا جا مسئلہ کٹا لے دیا سانو نا ہیں جی ہن 8 رہندے نے نا اسی 16 بندے ہیں جی 500 اٹاں والے 16 بندے ہن آسانی ہو گئی ہے ہن ہتھ کھڑا کرو بھی 500 والے 16 بندے انج 8000 اٹاں پوریاں ہو جان گیاں ہاں بھائی پہلا بندہ کیڑا بھی ہاتھ کھڑا ماشاءاللہ جزاک اللہ تہاڈیاں 500 ہو گئی ہیں اور بھائی ماشاءاللہ ہاں جی جلدی نال بھائی ہے کوئی اتنا زیادہ مسئلہ نہیں مشکل کہ جڑا جناب ساتھی جم جان یا اڑ جان ہاں جی ہر بندہ کہے کہ یار میری 500 اللہ دے گھر چ لگ گئی خدا دی قسمیں ہاں جی دنیا آخرت اللہ سوار دے گا اتنا اجر اللہ دیندا جے اور اتنا زیادہ اللہ تبارک و تعالی نے تہاڈا رزق ودانا ہے دنیا ماشاءاللہ 500 پھر ہو گئی جناب جزاک اللہ 500 پھر ہو گئی حکیم صاحب دی جزاک اللہ 500 میرے ویر دی ہوگی ماشاءاللہ ہاں جی 16 چ 3 ہو گیا 13 ماشاءاللہ ہاں بھائی جلدی نال ماشاءاللہ جلدی نال اللہ ماشاءاللہ جزاکم اللہ میرے پیارے ویر اللہ تعالی خوش رکھے 12 ماشاءاللہ 500 والے 12 بندے رہ گئے 500 اٹا والے ماشاءاللہ جلدی نال ہتھ کھڑا کر کے وعدہ کر لو منٹاں سکنٹاں دے اندر گل مکا دیو ذرا جلدی نال ماشاءاللہ صرف او زندہ باد اللہ بیٹا تینوں دنیا آخر دیاں بھلائیاں عطا فرماوے او ماشاءاللہ جوان اٹھ کے کھڑا ہو کے ذرا ماشاءاللہ 11 بندے رہ گئے بھی 11 اترا ماشاءاللہ تہاڈیاں وی ہو گئیاں 500 ماشاءاللہ نال جوڑی بیٹھی ہوئی 10 رہ گئیاں ہاں جی 500 اٹاں والے 10 بندے بکایا نے بھائی جلدی نال اسی اے نہیں کہ اسی سانو 10-12 ہزار اٹاں چاہیدیاں نے تسی اوتے 10-12 مہینے لا دیے نہیں کم انشاءاللہ کرنا اللہ دے فضل نال تیزی نال کم رکنا نہیں انشاءاللہ اللہ دے فضل نال لو جی اے 10 بندے آ چوں کیڑا بندہ ہے جڑا پورے میدان نو جتن والا جڑا کہے جی 500 اٹاں میں دے دیاں گا ہتھ کھڑا کر کے پہلی صف تو زندہ باد اللہ جزاتا لو جی 9 ماشاءاللہ 9 رہ گئے جلدی نال منٹ لاؤ رہا اس طرح یہ کی ہویا مطلب صاحب او زندہ باد او ماشاءاللہ آخر تے آن والے اج نمبر میں جا رہے ہیں ماشاءاللہ لو جی ماشاءاللہ ہن کنے رہ گئے 8 رہ گئے صرف لو جی 8 بندے صرف رہ گئے 500 اٹاں والے او 8 چو 8واں کیڑا بھائی اٹھاں چو اٹھواں بندہ چاہیدا مینوں ایک منٹ دے بس یار منٹ 2 لگ گئے 3 لگ گئے منٹ ادھے دا کم سی حالانکہ ہونا چاہیدا سی ادھے منٹ اندر جلدی نال بھائی 8 ہاتھ مینوں اٹھے کھڑے چاہیدے نے ہاں جی ساتھی ماشاءاللہ محبت بیان نال جدوں اے لکھن والا آوے بھی تہاڈے کول اینوں جناب بلا لیا کرو جنہاں نے وعدہ کیتا ہے 8 بندے ہور چاہیدے نے جڑے 500 اٹاں والے ماشاءاللہ انہاں چوں اٹھواں کیڑا ہے بھائی اٹھواں تے ہو گیا نا نہیں 8واں ہویا سی او ساتھی 8واں ہو گیا سی میں بھول گیا ماشاءاللہ ہاں جی ہن ہاں دسو بھائی 8واں ہویا سی یا 9واں چلو انی گل ہی دس دیو 9واں جزاک اللہ محمد اعظم ڈنڈی نہیں ماردا ہاں جی اسی پنجابی کوئی بھی ڈنڈی نہیں ماردے ڈنڈی مارن والے ڈنڈا تے مار دینے ڈنڈی نہیں ماردے ماشاءاللہ لو جی 9واں آیا سی تے ماشاءاللہ کوئی ایسا بندہ ہے تہاڈے چوں جڑا 500 اٹاں اپنے اس جامعہ واسطے اپنی حلال کمائی چو دے اللہ انہوں 50,000 اٹاں دا انشاءاللہ اللہ دنیا تے بھی انہوں اجر عطا فرمائے گا لو بھی کیڑا بندہ ہے ماشاءاللہ اے فنگر تھوڑا جا تھلے نو آنا ہے تھوڑا کئی بندے آخر تے بیٹھے رہندے نے پھر آخر تے گدرے جدو اڑن لگے نا کام پھر اللہ مار دینے ماشاءاللہ او کیڑا بندہ جڑا میدان جتن والا ماشاءاللہ لو بھی کوئی ہے تہاڈے چوں کوئی ایسا بندہ جڑا ہے جی او اچھا لو جی لو میں تے بھل ہی گیا میری روحانی ماما پہنا دا تذکرہ ہی کوئی ہے جی حالانکہ انہاں واسطے سی اے جڑا ٹرک آیا پیا ریت دا کیوں جی بہنوں مائیو ماؤ پیڑو
پاویں اگلے جمعے گھراں چوں لیا کے دیا جے جس طرح مرضی اے اسی خالد کتنے پیسے دتے نے بھائی تینوں 8000 روپیہ ہاں جی ریت ساڈے ویلی ویسے باہروں 9000 تو کٹ نہیں ٹرک ملدا کیوں جی ریت دا ٹرک 9000 دا 9500 دا ملدا ہے اینو جننے کو دے دئیے لے لیندا ہے اللہ دا ولی اے مہربانی دی 8000 روپیہ کل اگلے جمعے اسی ریت دا عورتاں دی طرفو لینا ہے ٹھیک ہے بھائی تے اسی ایک چھوٹا جا یار جے کام اللہ دے بندے ہو ویکھو دین دے کام ایک بندہ نہیں کر سکدا کیوں جی رل مل کے سارے کر لین گے انشاءاللہ تے جڑے 16 ٹی آر نے 16 ٹی آر نہیں انہاں دے پیسے نہیں دینے ٹی آر آئے پے ہن اسی چیزاں پہلا منگا لینے آ پیسے پھر دینے آ اللہ دی مہربانی نال اگے لوگ کہندے ہن پہلے کر لیندے نے پھر کام شروع نہیں ہوندا ہن کام شروع کرن تو بعد اسی جناب تہاڈے نال گل کرنے آ لو جی 1500 روپے دا صرف ایک ٹی آر ہے لو جی ساڈا او دے چویسا پا لو اے جو 1500 روپے اللہ دی مہربانی دے نال انشاءاللہ تے باقی 16 ٹی آر چ رہ گئے 15 ٹی آر تے کوئی ٹی آر دا وچ حصہ نہیں پاندا چھت دے وچ او دے اوتے بیٹھ کے بچے مسلسل قرآن پاک دی تعلیم حاصل کرن گے انشاءاللہ رات اوتے سون گے بھی رات نوں پڑھن گے بھی ٹھیک ہے دن نوں مسجد دے اندر پڑھن گے تے کوئی ساتھی ہے جڑا ایک ٹی آر دا وعدہ کر لوے جزاک اللہ شاید بھائی ایک دو تین ہاں جی اگے بھائی ہاں جی چار جزاکم اللہ چار اگے بھائی چار میرے ٹی آر سمیت پانچ ہو گئے باقی 11 ہاں جی چار پانچ ہو گئے اگے بھائی اگے کیڑا بندہ ہے جلدی نال کر لو ایک منٹ دے اندر جنہیں کرنا کر لو نہیں تو کوئی بات نہیں اللہ تعالیٰ کو سبب ہور پیدا فرما دے گا منٹ ایک تو ود میرے کو ٹائم نہیں ہن میں ویکھنا کہ کنے ہاتھ کھڑے ہوتے ایک منٹ دے اندر ماشاءاللہ پانچ ہو گئے جی میرے سمیت پانچ ہو گئے میں دکھ دے دیتے نے چار دوستوں کا وعدہ ہو گیا تے باقی 11 ٹی آر باقی نے کیڑا بھائی کوئی ساتھی ہے تہاڈے چوں میرے دوستاں چوں کوئی دوست جڑا ایک ٹی آر من لوے کیوں بھائی پورے مجمع چوں کوئی ساتھی ہے ماشاءاللہ اچھا ٹی آر بھی اے پنج ہوئے نے باقی 11 ٹی آر بھی رہ گئے ٹھیک ہے تے اٹاں بھی رہ گئیاں 4000 اٹاں کیوں جی 4000 اٹاں بھی رہ گئیاں ٹھیک ہے اللہ کو سبب بنائے گا انشاءاللہ دعا کر دیا جے تے سیمنٹ جڑا لگنا ہے سیمنٹ دی یہ تے سوکھا جا کام ہے یار سیمنٹ دی بوری تا بغیر کہن تو ایک بوری دا ہاتھ کھڑا کر لو لکھن دی بھی لوڑ نہیں پہنچا دے جے وہ کام شروع ہے ماشاءاللہ ایک دو میں ماڑی جا ہے جی دو ہاتھ جن زیادہ بوریاں دینیاں نے وہ پنج او ہاتھ اونیاں انگلیاں زیادہ کرے ذرا ہے جی ایک بھائی اعظم صاحب دی ہو گئی ایک بوری بھائی شاہد صاحب دی ہو گئی تہاڈی بھی ایک ہو گئی ماشاءاللہ دو ہو گئیاں تہاڈے او بچہ جی اودیاں تین ہو گئیاں ماشاءاللہ ہاں جی تین تے تین چھ ہو گئیاں اگے بھائی ماشاءاللہ اگے بھائی تیریاں کنیاں بھائی جوان ایک بوری سات ہو گئیاں ہے جی دو بھائی یعنی رانا یامین صاحب دیاں ماشاءاللہ دو ہو گئیاں ہے جی اے جناب کنیاں ہو گئیاں گن دے بھی جاؤ نا سات اٹھ ہو گئیاں ٹھیک ہے اگے بھائی ہاں جی دو تہاڈیاں ہو گئیاں ماشاءاللہ اس بچے نے سب تو پہل کیتی سی ماشاءاللہ 1000 اٹاں دی وی انہاں دیاں دو بوریاں ہو گئیاں اے 9 تے 10 ہو گئیاں ماشاءاللہ اللہ جزا عطا فرمائے اگے بھائی بس 10 بوریاں صرف اور کرنیاں نے 10 بوریاں صرف سوکھا جا کام صرف 10 بوریاں اور جلدی نال 20 مکانی ہے بوریاں دی 20 مکانی اگلے جو میں پھر سی پھر اللہ دے دے گا ہاں جی 20 مکانی ہے مور بوریاں دی لے جی 10 بوریاں ہو گئیاں اگے بھائی 20 تک لے جانا 20 تو اتر ہی جاندا 20 مگ گئی تے بس اوتھے بریک لا دینی ہے ماشاءاللہ نال ہی خطبہ 1 منٹ دا نال جماعت کھڑی کر دینی انشاءاللہ ہاں جی ماشاءاللہ ہاں جی کیڑا بندہ بھی جڑا ایک بوری والے ہاں جی جناب اے ماشاءاللہ یا بھی ان تو پھڑ لو بھائی انہاں تو نقد لے لو انہاں دی دو بوریاں دا وعدہ ماشاءاللہ جناب جزاک اللہ لو بھی ایک بوری والے 10 بندے اور چاہیے نے پورے مجمع چ او آخر تو ادھروں پھڑ لو بیٹا او آخر تو اوتے جناب جزاک اللہ ماشاءاللہ اچھا اس طرح کرو یار جلدی نال نا ہن کم نہ لیٹ نہیں کرنا کسے بندے کولے 100 ہے 200 ہے جیب وچ 300 ہے 400 ہے اجی سارے کوشش کرو کہ بندہ 100-200 والا کڈ کے دے دے وچ جلدی نال پکڑا دیو لو 500 حکیم صاحب نے ہور دیتا ماشاءاللہ ایویں جلدی نال کڈ کے دے دیو اے 10 بوریاں دی کیڑی گل ہے انشاءاللہ 5000 روپیہ ایک بندہ بھی کر سکدا ہے کیوں جی 5000 بندہ ایک بندہ بھی کر سکدا ہے 5000 روپیہ تے سارے ماشاءاللہ رل کے کسے دا 100 آوے کسے دا 200 آوے ایک کم از کم بوریاں دا بل ادا ہونا چاہیے نا کل یہ بوریاں دا بل ادا جائے اگلے ہفتے جڑا ہوئے گا اللہ پھر دے دے گا اپنا جزاکم اللہ احسن الجزا بھائی جلدی نال کوشش کر دیو بچے وچ پھر رہے نے بیٹا اٹھ کے جاؤ ذرا جلدی نال پکڑا دے بھی ہاتھ اٹھا کرو ہاں جی سردار نو پھڑو ہاں جی سردار تے سردار ہی ہے جناب ہے
اگر بیٹھے نا بندہ ایک ایک لے کے آنا ہے حاجی سردار نے سب تو پہلے ہاتھ کھڑا کیتا بیٹھ کے لو جی ہن وارے نیارے نے ساڈے ہے اور میاں صاحب نالے میاں ہو کے نالے حاجی ہو کے تے نالے سردار نا دا بھی سردار ہو کے تے جے کہے کہ میں ایک بندہ نال لے کے آواں گا پھر تے اللہ دے فضل اسی جتے جتے ہیں انشاءاللہ اللہ دی مہربانی نال ماشاءاللہ اللہ جزا عطا فرمائے بیٹے جلدی کرو ایک منٹ میں خطبہ پڑھنا اور جلدی نال انشاءاللہ اللہ تعالی مدد کرے گا ساڈی کام ساڈا شروع ہوئے اللہ دے فضل نال اللہ سونیا غیبی مدد بھی فرما اپنے خزانے چوں زیادہ نہیں زیادہ کافی انشاءاللہ میں کوشش باہروں بھی کرنا دوستاں نوں بھی کہنا یہ کام تڑا تڑ ہو رہا ہے تے انشاءاللہ ہوئے گا اللہ دی مہربانی دے نال اسی اوناں صرف اے ویکھنے آ کہ اللہ کرے کوئی سانو بندہ ایسا مل جائے اسی تاں لیٹ ہوندے پئے ہاں اسی کہنے آ کوئی سریا ہی مل جائے ایک بندہ کہہ دے میں سریا دے دیاں گا کیوں جی ہاں جی ساڈیاں پردیاں لگ کے تھلے او دا جناب بیڈ بن کے پردیاں لگ کے تے جناب چھت تک گل پہنچ جاوے اے دے واسطے وی تے 30 40 ٹن سریا چاہیدا اے دی بلڈنگ واسطے 100 ٹن 200 300 ٹن دا کام اے سارا مسجد دا ہاں جی کم از کم 300 ٹن لگے گا تے اس واسطے اے پردیاں واسطے بیڈ واسطے 30 40 ٹن سریا چاہیدا 30 40 من نہیں کوئی سریا والا آ جاوے کوئی اس طرح 5 7 10 ٹرک بجری دے آ جان ٹھیک ہے نا نال کوئی سیمنٹ دی گڈی اللہ کت کرو کہ ہل دے وے کیوں جی دو گڈیاں چل اسی جناب دو مہینیاں چ چھت دا کم لے گئے مہینے بعد پھر چھت پے جائے گی لو اللہ دی مہربانی نال ویکھیا جے جلدی جلدی اللہ کم کر دے گا ساتھی کوشش کرو بھائی ٹھیک ہے دوستاں نوں کہو اللہ جزاک اللہ جتنے لوگ آئے نے یا جتنے لوگ سن رہے نے ساری اس بات نو پوری روئے زمین تے انٹرنیٹ تے اللہ تبارک و تعالی سارے دیاں جائز حاجات پوریاں فرمائے تمام بیماراں نو اللہ شفا دے دے وے اللہ سارے دے دکھ دور فرما دے وے اللہ کرو گڑ گڑا کے دعا کرو کہ اللہ تعالی ساری ہر بندے دی ہر تمنا پوری فرمائے الحمد ہاں ملک محبوب صاحب تشریف لے آئے نے ملک صاحب آنا سی انہوں اچھا انہاں واسطے دعا کرنی بھی انہاں دا نقصان ہویا اللہ تبارک و تعالی اپنی رحمت نال پورے فرمائے بہت اچھے دوست نے ملک محبوب صاحب بچیاں واسطے دودھ بھیج دے نے ماشاءاللہ بچاں دا اللہ تعالی رحمت فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرة ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين سد صغيرا كبيرا گنا معاف فرما تمام پریشان حال بندیاں پریشانیاں دور فرما اللہ جی ساریاں بیماراں نوں تمام بیماریاں تو صحت کاملا اجلا عطا فرما دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے اللہ جنہ گھراں دے اندر رزق دی کمی رزق فراخ فرما دے رزق کشادہ فرما دے اللہ سونیا وسیع رزق فرما دے اللہ یا اللہ جنہ گھراں دے اندر شیطان دا تسلط ہے اللہ اپنے قرآن اپنے سونے نبی دے فرمان دا تسلط قائم فرمانے دی توفیق عطا فرما اللہ سونے اللہ اپنی رحمت نال میرے ہر ہر ویر دی ہر ہر حاجت پوری فرما دے جتنے لوگ ادارے دے معین دودھ سبزیاں اسی طرح دالاں جو ساتھی تعاون کر دے لکڑیاں دے اندر اللہ انہاں سارے ویراں دے تعاون قبول و منظور فرما معانا تعاون فرمانے والے تعمیرات دے اندر جگہ دی خرید اندر مسلیاں دا حصہ پانے والے اللہ ساریاں دی اس محنت نو قبول فرما سارے دے تعاون اللہ سونیا اسی سینکڑے نہیں ہزاراں گنا اللہ لکھاں گنا زیادہ دنیا تے وی عطا فرما اللہ آخرت اندر بھی ادا کروڑا گنا اجر عظیم عطا فرما یا اللہ تیری آس امید تے اتنا بڑا نعرہ مار چکے ہاں اتنے بڑے کم دا آغاز کیتا اللہ ساڈی مدد فرما اللہ تیرے غیب دے خزانے لا تعداد نے بے شمار
نے اللہ اللہ سونے اپنی رحمت دے خزانے چ قطرہ ادھر بھی عنایت فرما دے اللہ سونے لوگ اکثر لوگ بیچارے علم تو کورے جڑے پر مذاق کر دینے اگر کم اندر کوئی کمزوری رہ جائے اللہ سانو مذاق دا نشانہ نہ بنا شرمندیاں نہ کری اللہ تیری رضا واسطے سب کچھ تیری خاطر لٹائے اللہ نو قبول فرما لے اللہ سونے سڑی مدد فرما انج دے ادارے جتے کتے قائم ہون یا موجود نہیں یا ہو رہے نے اللہ سارے ان دن دگنی رات چگنی ترقی دے دے اللہ میرے ویران دے رزق اندر مال اندر آل اولاد اندر کھیتیاں باڑیاں فصلاں دے اندر کاروباراں دے اندر برکتاں ہی برکتاں ہی برکتاں عطا فرما اللہ جدو تک زندہ رکھے ایمان نال مارے تے مارے اللہ خاتمہ ایمان تے فرمائیں اللہ شانہ نال زندہ رکھی اللہ سانی اولاداں وچوں قیامت تک واسطے کوئی مشرک پیدا نہ فرمائیں یا اللہ سڑی اولاداں نوں توحید تے رسالت تے چلن والے اللہ تیری رضا واسطے عمل کرنے والے تیری راہ اندر خرچ کرن والے پیدا فرماندا ہی رہی اللہ نہ دے رزق وتھاندا ہی رہی رزق ود جان تے پھر اللہ سونے ایمان دا خطرہ ہوندا ہے اللہ ایمان وی سلامت رکھی اپنی راہ تے کھلے دل نال لٹانے دی توفیق عطا فرمائی ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي